حضور نے دیکھا لیکن میرے نبی نہ ملے کدی مسجد نبی دے اندر کدی حضور دے در دولت پتہ کروانا لیکن حضور غار دے اندر سر رکھ کے ساڑی خاطر اللہ نو مڑے دے پیر رو رو کے جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اے جس وقت صحابہ نو نال لے کے چل رہے باہر نکلنے ایک چرواہا بکریاں چلا رہا ہے صحابہ پوچھ رہے ساڑے نبی نو کتے ویکھیا ہوئے کہندہ میں نہیں جاندا توڑے نبی نے جس وقت صحابہ مایوس ہو کے لوٹن لگے چرواہے نے آواز ماری ہے رک جاؤ او کس محمد پوچھ دے ہو ذرا دیاں نشانیاں تے دسو میرے مصطفیٰ کریم دے غلام صدیق اکبر کہندے نے تینوں کی دسیے سونا بولے تے قرآن بندا ہے سونا چلے تے قرآن بندا ہے کھاوے تے قرآن بندا ہے او دیاں عدامات اللہ کریم نے قرآن نازل فرمایا ہے درختہ نو بلاوے تے درختہ جانے شیر خدا دی نماز اثر قضا ہو جائے سونا انگلی دا اشارہ کرے تو سورج اثر دے ٹائم دے واپس آ جائے میرے مصطفیٰ کریم نے وہ درختوں دا کلمہ پڑھ دے پتھروں نو پانی تے تار دے شکی و خبوروں نو ادا دے ایسا دے چھوڑے نبی محمد دی شان صلی اللہ علیہ وسلم لیکن سنو چرواہا کی کہتا ہے کہتا میں نو اتنا تے نہیں پتا لیکن اتنا یاد ہے تین دن گزر گئے نے ایک چند تو سوڑے چرے آلا اس غار دے اندر رو رہا ہے تو کوئی گل کر رہا ہے رب حبلی امتی رب سلم امتی اللہ میری امت دا معاملہ میرے سپرد کر دے اللہ میری گناہگار امت نے بخش دے کہتا ہے میریاں بکریاں صبح تو آ کے شام تک غار دے دروازے آگے بیٹھیاں روندیاں نے کھودیاں پیندیاں بھی کچھ نہیں میں نو انج لگدا ہے کہ وہ دے غم دے اندر شریک ہو جاندیاں نے لیکن جدے شام نو گھر لے کے جانا سارا دن کچھ نہیں کھاندیاں دودھ اگے تو زیادہ دے دیا صدیق اکبر کہنے نے ہاں یہ تو نشانی حضور کیا ہے نشانی تے ساڑھے نبی پاک دیئے حضرت صدیق اکبر اگے بدے نے غار دے اندر دیکھیا ہے روشنی ہے میرے نبی دے رخ انور دیئے حضور نے سر سجدے رکھیا ہے تیری تے میری خاطر حضور رو رو کے اللہ نو منا رہے اللہ میری گناہگار امت کی بڑھے گا میرے غلامہ کی بڑھے گا انہوں دوزخ وچ گرایا جائے گا حضرت صدیق اکبر نے آواز ماری ہے سنیا بس کرو گھر کے اندر حسن و حسین پریشان لے جناب حضرت فاطمہ الزہرا پریشان لے سونے بس کرو تہاڈا رب تانوں راضی کرے گا خدا دی قسم حضور نے ابو بکر دی بھی نہیں سنی حضور مسلسل روئی جا رہے ہیں تیرے تے میرے غم دے اندر جس امت نو اج دنیا دار چنگے لگ دے رہے جڑی امت دین نو چھوڑ کے میرے مصطفیٰ دے غلاموں نو چھوڑ کے کمینیاں نال کھڑی ہو رہی ہے پھر غریباں نو تانے مار دیے تم لبیک والے ہو تم لبیک والے ہو میں کہ پتہ تے قبر چ لگنا ہے میاں صاحب فرماندے نے اس دن آ کڑو تے مغروری اس دن آ کڑو تے مغروری نکل جائے گی تیری جس دن آکھیا وہ سرور عالم تو نہیں امت میری آج نہیں تھے کل جناب اعلیٰ تنو پتہ چل جائے گا کہ میں کنہ لوگاں دنال کھڑا ہو کے اپنا وقت ظاہر کیتا ہے میں ایک سوال کرا جناب دنال میرے مصطفیٰ کریم دے غلاموں 61 ہجری دے اندر میرے امام جدو کربلا دی سرزمین تے پہنچے نے تے پتہ سی نہ سب نو جتنے یزیدی کھڑے ہو سن پوری توجہ بزرگ باپ بچے جوان میرے ول توجہ فرماؤ تساں باہر جا کے ڈیریاں تے چوکاں تے محلہ دی گلاں کرنیاں نے کسی نے دکان تے بیٹھ کے گل کرنی ہے لیکن گل سمجھ کے جاؤ اوے یزیدیاں نو پتہ سی نا اے سامنے مصطفیٰ دا نواسا کھڑا ہے انہاں نو پتہ سی نا فاطمہ دا نور آل انہاں نو پتہ سی محمد عربی دے کندھے تے کھیلن والا حسین ہے لیکن دسو تے صحیح حسین نال کتنے سن یزید کمینے نال کتنے سن آج ذرا غور تے کر کے دیکھو یزیدیاں تے نام و نشان مٹ گئے کمینے آدے انہاں دی آل اولاد ختم ہو گئی قیامت تک انہاں دے لانتا نے ایک ہور آیا سے نکل کے حسین والے آج بھی ہورنو یہ جناب اعلیٰ تاریخ سلام کر دیو قیامت تک ہورنو سلام کیتا جائے گا آیا چلے آج کمینے دیا تاریخہ نہیں یاد رہ دیا حضور دے غلاموں نے تاریخ یاد رکھ لیے اچھا بولو سبحان اللہ یا رسول اللہ لبیک یا رسول اللہ